حضور, آئی ہیو گاٹ ون کوسچن. دس از فرام یونائٹڈ اسٹیٹس اگین. ہمائرا خندکر, ہر نیم, شی سیز, حضور, آئی لائک ٹو نو ویدر احمدیز ان ویسٹرن کنٹریز شوڈ میک اسپیشل ارینجمنٹس ایز اے جماعت ٹو پرفارم اینیمل سیکریفائس ڈیورنگ عید الاضحیٰ. دے کین, آف کورس, اف دے کین, آئی مین دے مے, اف دے کین, وائی ناٹ.